اساں صحابہ کرام دا احسان نہیں لا سکتے. کوئٹے تو 12 گھنٹے دور دا سفر ہے, ڈبل کیبن ڈالے دا, اتھا کار بھی نہیں بن سکتی. اساں 12 گھنٹے دا طویل سفر کر کے پہنچے واشوق دے مقام تے. جرے دوست میڈیا نال منسلکن شمسی ایئر بیس دا نام سنا اس نے, جتوں ڈرون اٹھتے ہن حملے واسطے. وہ ضلع واشوق دے اندر ہے. اساں ایئرپورٹ دے اگو گزر کے گئے, بالکل سامنے آئی. واشوق دے اندر پہنچے, اتھو دے دوستاں دسا بھئی اتھا ایک مسجد ہے جری صحابہ کرام نے 1400 سال پہلے اپنے ہتھاں نال بنائی آئی. اساں پہنچ گئے, گڈی نہیں بن سکتی, پہاڑ دی چوٹی تے چڑھے, کالے سیاہ پہاڑ, اللہ دی قسم ہے نہ اتھا کوئی درخت آئی, نہ کوئی سبزہ آئی, نہ کوئی بوٹا آئی, نہ کوئی پودا آئی. صحابہ کرام نے پتھر نالو مسجد بنائی. 4-3 فٹ دیوار باقی آئی, 4 فٹ محراب ہی باقی آئی. عجیب گل یہ کہ جنہیں صحابہ کرام نے مسجد بنائی آئی, ہر پتھر دے اتے پتھر رکھن والے صحابی دا اپنے ہاتھ نال نہ لکھا ہوا آئی. بے شمار صحابہ کرام دے نا عربی رسم الخط دے اندر 1400 سال پہلے. میں انہاں نامہ دیاں تصویراں موبائل اچ بنا کے دوستاں کو دکھائیاں, حیران تھی گئے صحابہ کتھوں چلے, کس مقام تک پہنچے. انہاں دی قربانیاں دے نتیجے دے اندر اللہ دا دین سارے تو نہیں پہنچے. اساں صحابہ دے احسان نہیں لا سکتے.